درود پاک بلند آواز کے نال حضرات گرامی میرا محبت نال درود پاک پڑھتے نوری فرشتے درود پڑھا ہویا حضور دی پاک بارگاہ پیش کریں دن دوستو آقا کریم خوش تھی دن بلند آواز کے نال پڑھو درود پاک اللہم صلی علی سیدنا خالی نموڑی تے بادشاہ یار خالی نموڑی تے بادشاہ یار جگی چھڑ کے سہارا تیرے در بلے دنی بھی یا سبحان اللہ خالی نموڑی تے بادشاہ یار خالی نموڑی تے بادشاہ یار جگی چھڑ کے سہارا تیرے در آیا خالی نموڑی ڈاکٹر محمد حسنین صاحب دی رفاقت دے اندر نالا ہے آپ کا حکم ہے کہ دوسرے مصرے پڑھو دوستو رب دائے جانی رب دا حبیبے رب دائے جانی رب دا حبیبے دکھیاں بیماراں دے دل دا طبیبے دیدار تیرا دیدار تیرا ساڈیاں دوائیاں دیدار تیرا ساڈیاں دوائیاں جاگی چھڑ کے سارا تیرے در آیا خالی نموڑی پنج تن دا صدقہ سانو خیر پاوی جڑے پنج تن دی محبت رکھے دے ہاتھ بلند کر کے آگو جل سبحان اللہ ماشاءاللہ پنج تن دا صدقہ وہ سانو خیر پاوی وقتے نزادے مکڑا بکھاوی ایویں نہیں ہو سوڑا ایویں نہیں ہو سوڑا تیرے نال ایویں نہیں ہو سوڑا تیرے نال لایا جاگی چھڑ کے سہارا تیرے در آ دل کو سرور ویسی ختم ہو دل دا غرور ویسی جیڑا محمد دی نات سن کے اچھی سبحان اللہ بولے ایک نے مدینے ضرور ویسی آخری مصرع ہر در تو ساتھو دفر نہیں کدھائی سچے جلے بولے دیو رن سور دوستو ہر در تو ساتھو دفر نہیں منگیندہ ہری در تو ساتھو دفن نہیں منگیدہ یہ تو نہ منیوے رب نہیں منیدہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ہری در تو ساتھو دفن نہیں منگیدہ یہ تو نہ منیوے رب نہیں منیدہ ہون معاف کر سی بڑی دور ہوئی اسائی بڑی دور ہوئی یار بولو جا سبحان اللہ ہون معاف کر سی ہون معاف کر سی بڑی دور ہوئی جاگی چھڑ کے سہارا تیرے در آیا خالی نموڑی کچھ بولو سبحان اللہ آخری شرح اللہ اکبر میں زہر کربلا بھی ہاں الحمدللہ زہر نجف اشرف بھی ہاں اللہ اکبر حسنین میاں دے بابا حضور تیری فاقت نوکری اجرانا میں اللہ اکبر تیرے در تیرے منگتے آدھا رتبہ کمالے تیرے منگتے آدھا حضور دے درد منگتے کونر پیر سید مہر علی شاہ دوستو تیرے منگتے آدھا بھائی جان رتبہ کمالے کوئی اویسے کوئی
بلال کیا شایاں تو وقت شایاں تو میں نے تو بڑا مزہ آ رہا ہے یار شایاں تو وقت نے تیری گدایا آیا تو وقت نے تیری گدایا جگی چھڑ کے